میرے دوستو، بزرگو، بیلیو، صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی سلام پیش کردا اے۔ میرے دوستو، صادق بھٹی چینل پیش کردا اے داستان شہزادی دے تن سوال۔ میرے دوستو، بادشاہواں دے دور وچ رسم رواج وی اوہناں دے معیار دے مطابق ہوندے سی۔ اوہناں دیاں بیٹیاں اپنے واسطے اوہناں شہزادیاں دا انتخاب کردیاں سی، جیہڑے بہادر تے عقلمند ہوندے سی۔ ایتھے وی ایہو کجھ ای ہویا۔ اک بادشاہ دی اک دھی سی، اوہ وی اپنی بیٹی دی شادی کرنا چاہندا سی۔ ملکہ نے جدوں شہزادی نال اپنے خیال دا اظہار کیتا، بیٹی، اسیں تیری شادی کرنا چاہنے آں۔ تے شہزادی کہن لگی، جیہنے میرے نال شادی کرنی اے، پہلاں میرے تن سوال پورے کرے۔ ملکہ ایہہ گل جا کے بادشاہ نوں دسی تے بادشاہ نے ساریاں بادشاہیاں وچ قاصد گھلا کے اپنی بیٹی دے خیال دے بارے دسیا۔ بڑے ملکاں دے شہزادے آئے۔ جدوں شہزادی نے اپنے سوال دسے تے کئی شہزادے اوہدی گل سن کے واپس چلے گئے۔ اوہ سوال کی سن، ایہہ تہانوں صادق بھٹی گا کے سنائے گا۔ تے ریکارڈ کر رہے نیں لالا جی تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ کہن لگی شہزادی، کرساں اوہدے نال میں شادی، دولہا ہووے عقل والا، کراں گھر میں آبادی۔ اوہدے ورگا نہ کوئی ہووے جگ تے ہور بہادر، ایسا مینوں دولہا مل جائے، کرم کرے جے قادر۔ اوہنے تن سوال رکھے سی جیہڑا رشتہ آوے، سن کے گلاں اس دیاں تے ہر کوئی مڑدا جاوے اوئے۔ میرے دوستو، سوال ایہہ سن بھئی جیہڑا شہزادہ دیگ چولاں دی کھاوے تے مگرمچھ نال تلاء وچ نہاوے تے ستے گھوڑے اتے سواری کرے، میں اوہدے نال شادی کراں گی۔ تے کئی شہزادے واپس مڑ گئے، پر اک شہزادہ کہن لگا، میں تنے شرطاں پوریاں کراں گا۔ تے صادق بھٹی پیش کردا اے، شاعر نذیر سلطانی کی لکھدے نیں۔ اک شہزادہ نام سی جیہدا ناصر، اگے آیا۔ اک شہزادہ نام سی جیہدا ناصر، اگے آیا۔ میں کراں گا پورا جو وی شہزادی فرمایا۔ دربار لگا تے سارے یارو اکٹھے اوتھے ہوئے۔ بادشاہ دے اگے سارے بنھ کے ہتھ کھلوئے۔ شہزادہ وی آکھن لگا اک ملازم تائیں، دیگ چولاں دی لے کے آویں، وچ بازار توں جائیں۔ شہزادے نے اپنے نوکر نوں پہلاں ای دسیا سی بھئی پہلاں بازار وچ جا کے انج دی نکی جیہی دیگ بنوائیں، جیہدے وچ اک دو پلیٹاں چولاں دیاں پین۔ نوکر نے انج ای کیتا، اک نکی جیہی دیگ وچ چول پکا کے لے آیا۔ صادق بھٹی پیش کردا۔ جا کے نوکر شہروں سی اک نکی دیگ لیایا۔ آ کے اوہنے وی دربار سب نوں یار وکھایا۔ ویکھو دیگ میرے ہتھیں میں جے کھاون لگا، ایڈی دیگ نوں کھچ نہ سکے گنڈے جتا ڈھگا۔ ہس ہس کے سارے اوتھے دورے ہوندے جاون، اگے رکھ شہزادہ سی لگا چاول کھاون۔ منٹاں دے وچ دیگ سی اوہنے خالی کر وکھائی۔ منٹاں دے وچ دیگ سی اوہنے خالی کر وکھائی۔ عقلمندی نوں اوہدی یارو منی کل خدائی۔ میرے دوستو، شہزادے نے جدوں دیگ خالی کر دتی تے کہن لگا، تسیں سوچدے تے ہووو گے، ایڈی چھوٹی دیگ۔ شہزادی نے دیگ دی گل کیتی سی، چھوٹی وڈی دی نہیں سی کیتی۔ سارے درباری اوہدی عقلمندی توں خوش ہو گئے۔ دوجا سوال ایہہ سی بھئی خونی مگرمچھ دے تلاء وچ کوئی نہاوے۔ شہزادہ کہن لگا، دوسرے سوال دا جواب میں کل دیاں گا۔" تے شہزادے نے رات نوں اپنے سپاہیاں نوں گھلایا، "جال پا کے مگرمچھ نوں پھڑو تے اوہدے منہ تے چھکو پا دیو۔" تے سپاہی جاندے نیں تے صادق بھٹی پیش کردا اے کہ اوہ کس طرح جاندے نیں۔ رات ہوئی تے سب سپاہیاں جال لے آندا۔ رات ہوئی تے سب سپاہیاں جال لے آندا۔ پھڑیا اوہناں مگرمچھ جی پانی دے وچ جاندا۔ بنھیا اوہدا منہ تے اتے چھکو اوہناں پایا۔ چک کے فیر جی مگرمچھ نوں پانی وچ وگایا اوئے۔ صبح ہوئی تے شہزادہ جی کول تلاء دے آیا۔ وڑ ہاں وچ تلاء دے، شہزادی فرمایا۔ مار کے چھال جی شہزادہ وچ تلاء دے وڑیا۔ مار کے تاری نہاتا جس دم، اگے کوئی نہ اڑیا۔ جدوں شہزادہ نہا کے باہر نکلیا تے شہزادہ کہن لگا، "شہزادی، شرط ایہہ سی میں اس تلاء وچ نہاواں جیہدے وچ مگرمچھ رہندا اے۔ شرط وچ ایہہ نہیں سی بھئی مگرمچھ نال لڑنا، لہٰذا میں شرط جت گیا واں۔" شہزادی کہن لگی، "بالکل ٹھیک اے۔" تے شہزادہ کہندا اے، "تیسری شرط کی سی؟" صادق بھٹی گا کے سنائے گا۔ تے شاعر نذیر سلطانی کی لکھدا اے؟ کیہڑا مارے ببر شیر نوں اپنے خنجر نال اوئے۔ کیہڑا مارے ببر شیر نوں اپنے خنجر نال، جیہنوں بندے کھاندیاں ہو گئے شہر چوں کئی سال۔ اپنا اوہ بچا سکے کر کے اگے ڈھال۔ فیر میں ویکھاں گی شہزادے تیرا کی کمال اوئے۔ فیر میں ویکھاں گی شہزادے تیرا کی کمال۔ شہزادے نے پھٹے لا کے ڈھال تیار سی کیتی۔ کی دساں میں شیر دے نال کی کجھ اوتھے بیتی۔ چھوٹا جیہا مورا رکھیا شیر نے منہ وچ پایا۔ پھسیا شیر سی مورے اندر، قابو شیر سی آیا۔ مار کے خنجر شہزادے نے سر اوہدا سی لاہیا۔ ویکھ کے اوہدی حکمت نوں وی ہر بندہ مسکایا اے۔ میرے دوستو، بیلیو، بزرگو تے سجنو، انج شہزادے نے شہزادی دیاں تنے شرطاں پوریاں کر دتیاں تے بادشاہ نے خوشی خوشی شہزادی دی اوس شہزادے نال شادی کر دتی۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ہی صادق بھٹی چینل ولوں صادق بھٹی تے لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔